ایک سما بن گیا اللہ پاک دی بارگاہ دے اندر رون دا، استغفار کرم دا تے توبہ کرم دا، اپنے رب نو منام دا۔ اللہ پاک فرماندے نے الا قوم یونس فنفعها ایمانها، الا قوم یونس، ایک کیڑی قوم ہے؟ حضرت یونس علیہ السلام دی قوم۔ ساری قوم نے اللہ پاک کے انج ترلے پائے، اللہ پاک نے آیا عذاب ٹال چھڑیا، اللہ پاک نے طوفان ٹال دیتے، اللہ پاک نے عذاب دا رخ موڑ دیتا۔ نوجواناں تینوں کوئی پتہ نہیں تیرے آنسو دے قطرے وچ کنی طاقت ہے، اور لوگو تیرے آنسو دے قطرے نو رب کنا قیمتی سمجھدا ہے۔ رب آن والے عذاب ٹال چھڑدا ہے، رب مصیبتاں دور کر چھڑدا ہے، رب پریشانیاں دور کر چھڑدا ہے۔ اور جی اللہ قوم یونس دی عذاب ٹال سکدا ہے تے دس تیریاں رب مشکلاں کیوں نہیں آسان کر سکدا؟ روڑا ہے بے تینوں رونا نہیں آمدا، تیرے مالک دے کے جھکنا نہیں آمدا، تیرے کولو ٹائم کڈنا نہیں آمدا۔ ہن کئی بندے مینوں کہن لگ جاندے نے جے جمعے دا ٹائم گھٹ کرو، میں کہاں گا 1 گھنٹے تو تے گھٹ میں کرنا ہی کوئی نہیں۔ جے ہفتے بعد اللہ واسطے 1 گھنٹہ بھی نہیں کڈ سکدے تے پھر کیڑا کماں وچوں کم زیادہ کرو تے ہسیا تھوڑا کرو۔ لیکن اج اسی ہسدے بڑا زیادہ ہاں، ٹک ٹاک نے سانو ہاسیاں تلا دیتا ہے۔ کلا نکر وچ بیٹھا ہے، نہ سجے دے کوئی ہے نہ کھبے دے کوئی ہے، نہ کوئی کول بندہ بیٹھا ہے، کلا بیٹھا ہی دند کڈی جاندا ہے، کلا بیٹھا ہی ہسی جاندا ہے۔ فرمایا زیادہ ہنسنے سے انسان کا دل مردہ ہو جاتا ہے۔ فرمایا ان کثیر من الضحک تمیت القلوب، زیادہ ہسن والے بندیاں دا دل مردہ ہو جاندا ہے۔ سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔
فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا جزاء بما كانوا يكسبون وقال صلى الله تعالى عليه وسلم ورجل ذكر الله خاليا ففاضت عيناه. مختصر حمد و صلاۃ کے بعد سامعین محترم، ویسے تے انسان دے پورے جسم تے کلی ابدی ازلی اختیار اللہ سبحانہ و تعالی دی ذات پاک دا ہے، لیکن اللہ نے اس جسم اتے انسان نو بھی اختیار دیتا ہوا ہے. اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا. انسان اپنے پورے جسم تے کنٹرول کر سکتا ہے، لیکن کچھ ایسیاں بھی چیزاں نہیں کہ جنہ تے انسان دا اپنا بھی اختیار نہیں، اور انہاں چیزاں دے وچوں ایک چیز دا نام اکھاں دے آنسو نے. ایدے تے انسان کنٹرول نہیں کر سکتا. اے جدوں فرط غم اندر جدوں انسان دا پیمانہ صبر لبریز ہوندا ہے تے اے انسان دیاں اکھاں دے وچوں بہ جاندے نے، نکل جاندے نے، بے اختیار جاری ہو جاندے. انسان دیاں اکھاں چوں نکلن والے آنسواں دا نہ کوئی رنگ ہوندا ہے، نہ کوئی ذائقہ ہوندا ہے، اور نہ ہی کوئی خوشبو ہوندی، لیکن وہ آنسو جڑے انسان دی اکھ چوں اللہ سبحانہ و تعالی دی خشیت دی وجہ تو نکلن، انہاں آنسواں دا رنگ صبغت اللہ ہوندا ہے، انہاں آنسواں دا ذائقہ نشأت اللہ ہوندا ہے، اور انہاں آنسواں دی خوشبو اتنی زبردست ہوندی ہے کہ وہ جہنم دی بدبودار آگ نو پسم کر کے رکھ چھڑ دے. اے ہے اکھاں چوں نکلن والے آنسو اللہ دی زمین تے اتنی طاقت رکھ دے نے، حالانکہ سب تو طاقتور چیز پہاڑ نے، اور پہاڑاں نو لوہا ریزہ ریزہ کر دیندا ہے، اور لوہے نو اگ جڑیے او پگھلا کے رکھ دیندی، اور اگ نو پانی جڑا ہے او بسم کر دیندا ہے. لیکن ایک اگ انج دی ہے کہ اس اگ نو 7 سمندر بھی مل جان تے بجھا نہیں سکدے، اور او اللہ دی بنائی ہوئی گناہگاراں لئی جہنم دی اگ ہے. لیکن انسان دے آنسو چ اتنی طاقت ہے کہ جدوں اللہ دے ڈر تو انسان اپنی اکھ چوں آنسو دا ایک قطرہ کڈدا ہے، اللہ جہنم دی اگ نو ختم کر چھڑدا ہے. اے اوہی آنسو نے
جڑے جناب آدم علیہ السلام دیاں اکھاں چوں نکلے اللہ پاک نے توبہ قبول فرمائی۔ ایو عظیم آنسو نے جڑے جناب ابراہیم علیہ السلام دیاں اکھاں چوں نکل دینے اللہ گلزار اگ نو گلزار بنا چھڑنا۔ ایو ہی اکھاں دے آنسو نے جڑے جناب موسیٰ علیہ السلام دیاں اکھاں چوں نکل دینے تے اللہ پاک دریا اندر 12 موٹر وے تیار کر چھڑ گئے۔ ایو ہی اکھاں دے آنسو نے جڑے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھ چوں نکل دینے اللہ پاک بدر اندر فرشتیاں دا نزول فرما دیتا ہے۔ اور ایو ہی آنسو نے اگر کوئی گناہگار 70-80 سالاں دا پاپی اللہ دی بارگاہ اندر آکے اکھاں چوں آنسو کڈے آنسو نکلے اور اے دے رخساراں نو ٹچ کرے اے اپنی چادر تے کپڑے نو پھڑ کے این آنسواں نو صاف کرے آواز آندی ہے میرے بندیا تیرے آنسو صاف کرن اندر دیر ہوئی 80 سالاں دے گناہ معاف کرن اندر کوئی دیر نہیں ہے۔ اللہ پاک توفیق دے دے، اللہ او اکھ دے دے جڑی اکھ رب تو ڈر کے رون والی ہوئے، اللہ اس اکھ تو بچائے جڑی یار تے سجن تے متر دا لو لیٹر پڑھ کے روئے، اللہ او اکھ دے وے جڑی قرآن پڑھ کے رو پیا کرے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر ان اکھاں دا تذکرہ کیتا جڑیاں اللہ دی ذات تو ڈر کے رون والیاں اکھاں۔ ذرا غور کرنا توجہ کرنا، ابتدان 2 باتاں پھر ذکر کرنیاں پہ گئیاں۔ ایک تے تانوں پتہ ہی ہر جمعے تھوڑا تھوڑا تانوں اگے ہونا پیندا ہے، آج بھی ہو جاؤ تھوڑا تھوڑا اگے ہو جاؤ اپنی اپنی جگہ تو، اللہ تانوں برکت دے۔ آجو آجو ماشاءاللہ۔ دوسرا اے ہے کہ باہر جڑے سیکورٹی والے بھائی کھڑے نے نا انہاں نال پورا کوپریٹ کریا کرو، پورا تعاون کریا کرو۔ بعض اللہ دے پرونے جدے بھی نے کو موٹر سائیکل صفاں تو ہی لنگا چھڑ دی، ذہن چ رہنا چاہیے بھی انہاں صفاں تے نمازیاں نماز پڑھنی ہے، اس لئی تعاون کریا کرو۔ جتھے سیکورٹی دے احباب کہن اتھے بائک نو کھڑا کر دیا کرو تاکہ مشکل نہ بنے اور سیکورٹی بھی تہاڈی پوری ہو سکے۔ اللہ پاک تانوں ساریاں نو برکت دے اور انہاں سیکورٹی والے میرے انہاں بچیاں نو انہاں بھائیاں نو ساتھیاں نو اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اللہ پاک فرماتے نے وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ پاک فرماتے نے ساڑھے نیک بندے، ساڑھے عبادت گزار بندے، ساڑھے سامنے سجدہ کرن والے تے ساڑھے کنو ڈرن والے بندے قرآن پاک دیاں آیتاں پڑھ دینے تے پڑھ کے اللہ دے حضور سجدے وچ ڈگ جاندے نے۔ یخرون للأذقان اپنے چہرے دے بل اللہ دے حضور سجدے چ گر جاندے نے تے سجدے چ ڈگ کے کی کردے نے یبکون رون لگ جاندے نے، یبکون آنسو بہان لگ جاندے نے، یبکون ساڈی یاد اندر اپنی آنکھاں دے وچوں آنسواں دے سیلے رواں جاری کر دیندے نے۔
اللہ اللہ میں قربان داواں وَيَزِيدُهُمْ خُشُوعًا خشوع ود جاندا ہے انہاں دی عاجزی اندر اضافہ ہو جاندا ہے انہاں دے اللہ پاک دی خشیت اندر اضافہ ہو جاندا ہے اگے فرمایا اللہ پاک نے وَيَزِيدُهُمْ خُشُوعًا اے میرے سونے پیغمبر کہہ دیو نا قُلِ ادعوا اللہ أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى اے میرے سونیا انہاں نو کہو پکاری جاؤ اپنے رب نو پکاری جاؤ اپنے رب نو صدا ماری جاؤ اپنے رب دی بارگاہ دے اندر آوازاں لگائی جاؤ رحمان کہہ کے بلائی جاؤ اللہ کہہ کے بلائی جاؤ قدوس کہہ کے بلائی جاؤ غفور کہہ کے بلائی جاؤ ستار کہہ کے بلائی جاؤ سارے اللہ پاک دے نام پیارے پیارے نام لے کے اپنے رب دا نام لے جاؤ اپنے خالق نو یاد کیتی جاؤ اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دی قرآن دا فرمایا ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ وشد قسوا وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله فرمایا میرے سونیا محبوبا کئیاں بندیاں دے دل بڑے سخت ہو گئے نے کئیاں بندیاں دے دل دا ٹکڑا پتھر بن گیا ہے کئیاں بندیاں دے دلاں دے اندر انیاں سختیاں واقع ہو گئیاں نے پہاڑاں دیاں چٹاناں بھی ایڈیاں سخت نہیں جنہیں انہاں لوگاں دے دل سخت ہو گئے نے حالانکہ پتھر بھی سخت نہیں ہوندے اللہ فرماتے نے جڑے پتھر نے اے بھی ساڈے کولوں ڈر دے نے اے بھی ساڈے کولوں ڈر کے رون لگ پیندے نے اللہ پاک فرماتے نے اے جڑے پتھر ساڈے کولوں ڈر کے روندے نے نا انہاں دیاں اکھاں دے وچوں نکلن والے آنسو چشمے بن جاندے نے دریا تے ندی نالے بن جاندے نے اللہ اللہ میں قربان جاواں او بندہ کڈا بڑا ظالم ہے جڑا تیرا دل ایڈا سخت ہو گیا ہے او باغیہ تے گناہگارا ویکھ اللہ پاک تو ڈر کے پتھر بھی روندے نے تو کیوں نہیں روندا تو کیوں نہیں اکھاں وچوں آنسو بہاندا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر ایک دن نا ہنج کر کے ٹرے جا رہے نے سامنے کو پتھر نظر آیا اس پتھر دے وچ ہنج کر کے پانی دے ڈگ دے نے ایک ایک کر کے قطرہ پانی دا پیا ڈگدا ہے حالانکہ جڑے پہاڑ ہوندے نے نا پہاڑاں دے اُتے جڑے پتھر نے انہاں وچوں چشمے نکل دے نے ایک کلا ہی پتھر ایک پاسے کلا ہی پیا ہے تے پتھر دے وچوں پانی دے قطرات پہ ڈبک دے نے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے اور پتھر دے کول گئے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت عیسیٰ علیہ السلام پتھر دے کول جا کے عرض کردنے اللہ سونیا ہے جڑا پتھر کلا دیاں جناب ٹپک ٹپک کے دے وچوں پانی دے قطرات پہ نکل دینے ایدی وجہ کیا ہے اللہ پاک نے پتھر نو زبان عطا کر دیتی اللہ پاک نے پتھر نو بولن دیاں طاقتاں دیتیاں پتھر بولن لگ پیا سیدنا حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے اے پتھرا آ جڑے تیرے وچوں پانی دے قطرے پہ ڈگ دینے ایدی وجہ کیے تے پتھر کہندا ہے رب دے نبی عیسیٰ میں اللہ تو ڈر کے روندا پیا ہاں میں اپنے مالک دے ڈر وچ روندا پیا ہاں میں اپنے خالق دی خشیت وچ روندا پیا ہاں
सैयदना हज़रत ईसा फरमाते ने व तू का तो रोंदा पिया है तैनू कादा डर है डर ते बंदियां नू होना चाहिदा है जिन्हां नू अल्लाह पाक ने जहन्नम अंदर सटना है ते ओ पत्थर क्या लगा ईसा पैगंबर अल्लाह पाक ने आखिया है कल्ले पत्थर जहन्नम दा कल्ले बंदे ईंधन नहीं बन गए जहन्नम दा बल्कि कई पत्थर भी जहन्नम दा ईंधन बन जाएंगे कई पत्थरां नू भी जहन्नम अंदर सुटिया जाएगा मैं ते इस डर तो रोंदा पिया वां रो रो करके अल्लाह पाक नू कहना वा अल्लाह मैनू ना सट्टी जहन्नम अंदर अल्लाह मैं नहीं जाना चाहता जहन्नम अंदर अल्लाह अल्लाह ने कुर्बान जावा पत्थर भी रो रहा है अल्लाह पाक दी याद अंदर सुबहान अल्लाह तीसरा मुकाम अल्लाह दे कुरान दा खाल के कायनात फरमाते ने फरमाया वाइदा समिउ मा उन्दिला इलर रसूल तरा अयुनकुम तफीदु मिनद दमइ मिम्मा अरफू मिनल हक अल्लाह अल्लाह हजरत जाफर तैयार रजी अल्लाह तआला नो नजाशी दे दरबार अंदर गए नजाशी दे दरबार अंदर कुरान दियां तिलावतां कीतियां ते नजाशी बादशाह जिहड़ा है ना वो हजरत जाफर तैयार दी कुरान ज़बान चो कुरान सुन के रोन लग पिया अल्लाह पाक नू उस नजाशी बादशाह दा रोना एडा पसंद लगा अल्लाह पाक ने ओदे रोन दा कुरान बना छड़िया फरमाया वाइजा समिउ मा उन्दिला इलर रसूल अल्लाह दे महबूब पैगंबर कई इंज दे नेक बंदे ने जेड़े कुरान सुनते ने ते रोन लग जांदे ने अखां चों आंसू बहन लग जांदे ने साडी याद विच ओदियां अखां दे विचों आंसू निकल जांदे ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां फिर नजाशी कलमा पढ़ के मुसलमान बन गया नजाशी मेरे पैगंबर दा जमाना पाया लेकिन मेरे पैगंबर दा दीदार न कर सकिया हत्ता कि नजाशी फौत हो गया मेरे पैगंबर तक जिबरील ताईं खबर पहुंची जिबरील ने आके दसिया सोनिया वो कुरान सुन के रोने वाला अल्लाह दा बंदा बादशाह फौत हो गया है मेरे पैगंबर फरमाते ने सहाबियों सफा बनाओ नजाशी दा गैबाना जनाजा पढ़ना है वो दुनिया तो चला गया है जिहड़ा अल्लाह दा कुरान सुन के रोया करदा सी पता लगा अल्लाह पाक नू रोण वाले चेहरे बड़े चंगे लगदे ने अल्लाह पाक नू हंजू बहाण वालियां शक्लां बड़ियां पसंद लगदियां ने अल्लाह उन्हां अखां नाल बड़ा प्यार करदा है जिहड़ियां अखां अल्लाह दी याद अंदर आउण लग पैंदियां ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां एक तीसरा मुकाम चौथा मुकाम अल्लाह दे कुरान दा अल्लाह पाक फरमांदे ने आफा बिहादल हदीसी ताजबून व तदहकून वला तबकून फरमाया सोनिया इन्हां दुनिया दे बंदियां नू की बन गया है ये हसदे बड़ा ने रोंदे कोई नहीं ये हसदे बड़ा ने रोंदे कोई नहीं अखां चों आंसू नहीं बहांदे हसी जांदे ने हसी जांदे ने हसी जांदे ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां खाल के कायनात कुरान पाक दे मुकाम ते फरमाया हुक्म दिता फरमाया फलियदहकू कलीला फलियबकू कसीरा ओए मेरे बंदियों रोया ज्यादा करो ते हसिया थोड़ा करो लेकिन अज असीं हसदे बड़ा ज्यादा हाँ आ टिकटॉक ने सानू हासियां तिला दिता है कल्ला नुक्कर विच बैठा है ना सज्जे दे कोई है ना खब्बे दे कोई है ना कोई कोल बंदा बैठा है कल्ला बैठा ही दंद कड्डी जांदा है कल्ला बैठा ही हसी जांदा है फरमाया ज्यादा हंसने से इंसान का दिल मुर्दा हो जाता है फरमाया इन्ना कसीर मिनज़्ज़हकी तमीतुल कुलूब ज्यादा कसण वाले बंदियां दा दिल मुर्दा हो जांदा है जदों दिल मुर्दा हो जाए फिर अल्लाह पाक दा डर बंदे दे दिल विचों मुक जांदा है फरमाया फलियदहकू कलीला फलियदहकू कलीला थोड़ा हसिया करो ते ज्यादा रोया करो अपने रब नू याद करके अंजू बाया करो रमजान दे दिन एंड ते पहुंच गए
نے دن مکتے چلے جا رہے نے ہے کوئی اس مجمع دے اندر کوئی جدا جوان جڑا اللہ دی ذات نال وعدہ کر لوے ہے کوئی میری اج دی بہنا جڑی دل وچ اپنے خالق نال وعدہ کر لوے مالکا ہن میں ٹک ٹاک ویکھ کے ہسنا نہیں ہن میں تیری کتاب پڑھ کے رونا ہے ہن میں تینوں منانا ہے ہن میں تیرے سامنے آنسو بہانے نے اللہ اللہ میں قربان جاواں دن تھوڑے رہ گئے ایام معدودات میں نہ پہلے کہندا ہوندا سا آ بندے کہندے نے رمضان دا پتہ ہی نہیں لگدا سانو تے بڑا پتہ لگدا ہے سفر ود جاندے نے سحری ٹائم تقریر افطاری ٹائم تقریر تے جمعے سفر لیکن اللہ جاندا ہے عید کی مینوں بھی پتہ ہی نہیں لگا کیویں اللہ دا پرونا لنگ گیا مک چلیا اللہ اللہ میں قربان جاواں تے کئی انج دے بھی پاپی نے جڑے ہجے تک مسیح تے نہیں بڑے تے میں انہاں نوں کہنا چاہنا او تانوں رمضان بلا رہا ہے تانوں رمضان بلا رہا تے کی کہندا ہے اللہ اللہ میں قربان جاواں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں کاری صاحب آخری سپاریاں تے آئے نے اعتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے کاری صاحب آخری سپاریاں تے آئے نے اعتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے تیوں پئیاں کی ہن ماراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں سال پچھوں رب دے پرانے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے سال پچھوں رب دے پرانے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے ہن آخری واراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ نے قربان جاواں میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا جزاء بما كانوا يكسبون اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار حدیث پاک تے غور کیجئے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے سنو کائنات والیو دنیا والیو دو اکھاں اللہ پاک نو بڑیاں چنگیاں لگ دیاں نے انہا دو اکھاں تی اللہ پاک نے جہنم دی آگ نو حرام قرار دیتا ہے یہ دو اکھاں جہنم دی آگ نہیں ویکھن گیاں محبوبہ کیڑیاں خوش نصیب اکھاں آقا فرماندے نے حراست فی سبیل اللہ حراست فی سبیل اللہ او اکھ جنہیں اللہ دے رستے وچ پیرا دیتا رات نو جاگ کے پیرا دیندی رہی مسلمان فوجیاں دا پیرا دین والی اکھ مسلماناں دیاں سرحداں دا پیرا دین والی اکھ حراست فی سبیل اللہ اگے فرمایا وعین بکت عن خشیت اللہ او اکھ جڑی اللہ تو ڈر کے روندی رہی او اکھ جدے وچوں آنسو اللہ پاک دی ذات نو یاد کر کے نکل دے رہے اللہ پاک کے سکھ نو جہنم دی اگ نہیں بخائے گا اللہ اللہ میں قربان جاواں اور نبی پاک علیہ السلام دی دوسری حدیث جامع ترمذی دی آقا فرماندے نے جویں بھینس تے گائے دے تھنا وچوں نکلیا ہویا دودھ واپس نہیں جا سکدا ایویں اللہ
اللہ پاک تو ڈر کے رون والی اکھ جہنم چ داخل نہیں ہو سکدی اللہ اللہ جویں او ناممکن ہے ایویں اے بھی ناممکن ہے جویں او نہیں ہو سکدا ایویں اے بھی نہیں ہو سکدا جویں گائے تے بیس دے تھڑاں وچ دودھ واپس نہیں جا سکدا ایویں اللہ پاک تو ڈرن والا بندہ جہنم چ نہیں جا سکدا اللہ پاک تو ڈر کے رون والا بندہ جہنم دی اگ نہیں ویکھ سکدا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا تیسری حدیث تے غور کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا ہے آقا فرماتے ہیں سنو کائنات والیو دنیا والیو فرمایا ورجل اللہ پاک کل قیامت دا دن ہوئے گا آج ویکھو نا اسی سائے دا انتظام کرنے ہاں جویں جویں دھپ وددی جاندی ہے سائے دا بندوبست کرنے ہاں اللہ دے پراونیاں نو دھپ نہ لگے انہاں دیاں سواریاں نو دھپ نہ لگے سخت گرمی آ جائے گی گرمی دے اندر دھپے کھلونا مشکل ہو جائے گا تے نبی پاک فرماتے ہیں قیامت والا دن جدو آئے گا اللہ دی پوری زمین تے کوئی سایہ نہیں ہوئے گا سارے سائے ختم کر دیتے جان گے نہ کسے درخت دا سایہ نہ کسے عمارت دا سایہ نہ کسے پہاڑ دا سایہ کوئی سایہ اللہ دی زمین تے نہیں ہوئے گا البتہ ایک سایہ ہوئے گا کیڑا فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ قیامت والے دن صرف اللہ پاک دے عرش دا سایہ ہوئے گا اس تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا اور 7 طرح دے بندے اللہ پاک درج دے سائے تھلے کھڑے ہونگے انہاں سچاں وچ ایک خوش نصیب بندہ کیڑا ہے فرمایا ورجل ذکر اللہ خالیا ورجل ذکر اللہ کلیاں بے کے ٹک ٹاک نہ ویکھیا کر کلیاں بے کے قرآن پڑھیا کر کلیاں بے کے گندیاں فلماں نہ ویکھیا کر کلیاں بے کے قرآن پڑھیا کر کلیاں بے کے فیس بک نہ ویکھیا کر کلیاں بے کے قرآن پڑھیا کر رو پیا کر اپنے مالک دے سامنے ہنجو بہایا کر اپنے خالق دے سامنے گریہ داری کریا کر اپنے مالک دے سامنے لبے گا کی فرمایا ورجل ذکر اللہ خالیا ففاضت عینا فرمایا او نوجوان جڑا کلا تنے تنہائی وچ بیٹھا ہے اللہ پاک نو یاد کر کے رون لگ پیا ہے اللہ پاک دی یاد اندر دیاں اکھاں وچوں آنسو نکل آئے نے فرمایا اللہ پاک قیامت والے دن نو اپنے عرش دا سایہ عطا کر دیں گے اللہ پاک درج دے سائے تھلے ہوئے گا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار ساڈے دل ایڈے سخت ہو گئے نے سانو مالک دی یاد اندر رونا ہی نہیں آمدا اپنے خالق دے سامنے رونا ہی نہیں آمدا حدیث پاک تے غور کیجئے ابن ماجہ دی روایت نبی پاک فرماتے نے ابکو فَإِن لَمْ تَبْکو فَتَبَاکو فرمایا ہے میرے امتیو رویا کرو اللہ دے سامنے رویا کرو اللہ نو یاد کر کے رویا کرو اپنی غلطیاں نو یاد کر کے رویا کرو اپنے قصور یاد کر کے رویا کرو اوے کال کوٹھیاں قبر دیاں یاد کر کے رویا کرو او وقت یاد کر کے رویا کرنا جدو تیرے کپڑے پھاڑ کے لا دیتے جان گے او ویڑا یاد کر کے رویا کرنا جدو تینوں ننگیاں کر کے پھٹے تے لٹا دیتا جائے گا وہ وقت یاد کر کے رویا کرنا جدو تینوں مٹی دے تھلے دب دیتا جائے گا فرمایا اللہ نو یاد کر کے رویا کرو اپنی آخرت دیاں منزلاں نو یاد کر کے رویا کرو اگے کی فرمایا فَإِن لَمْ تَبْکُو اگر تانوں رونا نہ آیا وے اگر رونا نہ آوے تے فرمایا فَتَبَاکُو فتباکو فرمایا رون والا چیرئی بنا لیا کرو رون والا امداد بنا لیا کرو نہ بھی رونا وے تے تکے نال رون والا منہ بنا لیا کرو اپنے مالک دے سامنے اپنی آنکھاں وچوں آنسو گرایا کرو اپنے مالک دے سامنے اپنے خالق دے
سامنے ہاتھ پھیلا کے آکھیا کرو میں تا معافی دا مولا طلبگار ہاں میں تا معافی دا مولا آج کل تاکراتیں چل رہی ہے سب تو وڈی دعا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا ایدا ترجمہ ہی بندا ہے میں تا معافی دا مولا طلبگار ہاں میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو کہ مولا غفور الرحیم بڑا نت کر دے کرم تو کریم بڑا نت کر دے کرم تو کریم بڑا میری بخشش چا کر میری بخشش چا کر میں خطا کار ہاں میری بخشش چا کر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا قرآن اعوذ باللہ من الشیطان الرجیم فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا جزاء بما كانوا یکسبون اللہ کو وہ آنکھ پسند ہے جو اللہ سے ڈر کے رونے والی ہو دیکھو نا کڈی فضیلت ہے فرمایا رون والی شکل ہی بنا لیا کرو رونا نہ آوے تے رون والا انداز ہی بنا لیا کرو اللہ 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 میرے نبی معصوم الخطا ہیں غلطیوں کا تصور تک نہیں ہے لیکن میرے نبی بھی انہا روندے نے رسول اللہ بھی انہا روندے نے اللہ اللہ میں قربان جاواں حدیث پاک اندر آمدائے ماں جی فرمان دیاں نے نبی پاک علیہ السلام رات نو جدو قیام کریا کر دے اللہ پاک دے حضور کھڑے ہویا کر دے تے نبی پاک قیام دی حالت اندر رون لگ جام دے میرے پیغمبر انج رویا کر دے عزیزن کا عزیز المرجل من البقا آپ دے سینے وچو انج آوازاں دیاں جویں ہنڈیا دے اڑن دیاں آوازاں دیاں نے ایک روایت اندر آندا ہے نبی پاک دے انج آوازاں دیاں جویں چکی چل دی ہوے تے چکی دے چلن دی آواز آمدیے میرے نبی دے سینے میں جو ان جوادہ نکلیاں کر دیاں حالانکہ گناہ بھی کوئی نہیں میرے نبی دا قصور بھی کوئی نہیں میرے پیغمبر دی غلطی بھی کوئی نہیں تے میرا نبی ہے بھی گناہ ماں تو پاک ہے لیکن اس دے باوجود میرے نبی نہ رویا کر دے اللہ دے حضوراں سبحایا کر دے سیدنا حضرت ابو ذر غفاری رضی اللہ کو تان بیان کر دینے ہر مامدن ایک دن نبی پاک قرآن پاک تی قید پر دینے اللہ پاک نے فرمایا قرآن پاک اندر حضرت عیسیٰ پیغمبر دی گلے ان تعذبکم فإنکم عبادکا ان تعذبکم فإنکم عبادکا فرماتے نے اکو ایت نبی پاک ساری رات پڑھ دے رہے ساری رات میرے نبی رون دے رہے ساری رات میرے پیغمبر ہنجو بہان دے رہے اللہ جاندہ ہے آج میں کئی امتیوں نے ویکھی ہے یار دا فون نایا بے تے نکر چ سر دے کے رون لگ پیندا ہے یار تو جدا ہو جا بے تو دی ادا جاد وچ رون لگ پیندا ہے یار دا لب لیٹر پڑھ کے رون لگ پیندا ہے او دیاں فوٹوواں تے تصویراں ویکھ کے رون لگ پیندا ہے او دی ایس ایم ایس باق کے رون لگ پیندا ہے اے نوجواناں کیڑے پاسے لگا پھرنا ہے اے جواناں کیڑیاں کمڑیاں روڑیاں وچ پیا پھرنا ہے اے دنیا دیاں یاریاں جھوٹیاں یاریاں اے دنیا دیاں یاریاں نریاں خواریاں اے دنیا دیاں یاریاں نریاں بازاریاں اے دنیا دیاں یاریاں نریاں مکاریاں یاری اپنے رب نہ لانا یاری اپنے خالق نہ لانا یاری اپنے مالک نہ لانا او دی یاد وچ رویا کر او دی یاد وچ رویا کر جویں میرے نبی پیروں دے نے ساری رات
ساری رات میرے پیغمبر نے روندیاں گزار دیتی، اکھاں چوں ہنجو بہاندیاں میرے پیغمبر نے گزار دیتے۔ اللہ اللہ میں قربان جاواں، کدی رووے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، او کدی منگدا میرا نبی تیرے لئی رووے، تو یار لئی رووے، میرا نبی تیرے لئی رووے، تو سجن لئی رووے، اور میرا نبی تیرے واسطے رووے تے تو غیراں واسطے رووے، تو امتی کیویں دائیں؟ اللہ اللہ میں قربان جاواں، کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ۔ ہے کتنا احساس ہے، کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمراں رب نو منوندا رہیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکروندا رہیا۔ اللہ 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 میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت صدیق اکبر جدوں بھی قرآن پڑھیا کردے سن تے رون لگ پیندے سن۔ صحیح البخاری وچ لکھیا ہے حضرت صدیق اکبر کو اپنی آنکھاں تے کنٹرول ہی نہیں سی ہوندا، یعنی ادھروں قرآن دی تلاوت شروع کر دینی، ادھروں رون لگ جانا، بے ساختہ آنکھاں دے وچوں آنسو نکلن لگ پینے۔ کدی تیرے نال انج ہویا ہے، کدی قرآن پڑھدیاں تینوں انج رون آیا ہے، کدی نماز پڑھدیاں انج رون آیا ہے۔ ہاں کدی کدی رو پینے ہاں لیکن اپنے دکھاں تو رونے ہاں، کدی کدی نماز پڑھدیاں رو پینے ہاں اپنی مصیبتاں تو رونے ہاں۔ نا رویا کر رب نو یاد کر کے، اللہ دی محبت اندر رویا کر، اللہ پاک دے پیار اندر رویا کر۔ سیدنا حضرت ابوبکر صدیق اتنا روتے کہ مکے کے کافروں کے چھوٹے چھوٹے بچے اور عورتیں جناب دے صدیق کے اوپر جمع ہو جاتی، دیکھنے لگ جاتی صدیق کو ہوا کیا ہے، اینا رویا کر دے۔ کون روندا ہی آج کیدیاں اکھاں چنجا سو نکل دینے، کوئی نہیں رون والا۔ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار سیدنا حضرت صدیق اکبر اینا رویا کر دے، نکے نکے بچے ویکھنا جاندے، مجمع لگ جاندا صدیق نو ہو کی گیا ہے، اللہ پاک نو یاد کر کے نہ رویا کر دے۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدنا حضرت عبداللہ بن شداد رضی اللہ تعالیٰ بیان کر دینے، فرماتے ایک دن میں حضرت عمر رضی اللہ تعالیٰ دے پیچھے نماز پڑھی، آپ جماعت کروا رہے نے، امیر المومنین سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ جماعت کروا رہے نے، تے فرماتے ہیں میں بالکل آخری صف وچ کھڑا ہاں، اینڈ والی صف وچ کھڑا ہاں۔ ہن اج کل تے سپیکراں دا انتظام ہے نا، اودوں سپیکراں دا انتظام بھی نہیں سی ہوندا، فرماتے ہیں میں آخری صف وچ کھڑا ہاں تے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ قرآن پڑھ دے نے، سورہ یوسف دی تلاوت پہ کر دے نے، سورہ یوسف پڑھ دیاں تے پہنچے نے انما اشکو بسی وحزنی الاللہ وحزنی الاللہ وحزنی الاللہ۔ اللہ اللہ سورہ یوسف دی آیت ہے، رات انشاءاللہ اس مرکز دی اندر اس جگہ تے اللہ دے قرآن دی محفل سجن والی ہے، واقعہ یوسف بیان ہوئے گا اللہ دے فضل و کرم دے نال، بھولنا نہیں تے رہنا نہیں، ساری آنا ہے نبی یوسف دا واقعہ انشاءاللہ آج رات میں بیان ہونا ترابیاں تو بعد۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ پڑھ دینے انما اشکو بسی وحزنی الاللہ، فرماتے ہیں حضرت عمر ایت پڑھ کے رون لگ پے، اکھاں چوں ہنجو گلن لگ پے، فرماتے ہیں جناب عمر اینا روئے پچھلیاں صفاں وچ جناب عمر دیاں سسکیاں دی آواز جا رہی ہے، حضرت عمر دیاں آہاں دی آواز پچھلیاں صفاں وچ پئی پہنچ دیئے، اینا روئے اللہ پاک نو یاد کر کے، اینا روئے قرآن دی
तिलावत पढ़ के यारो बंदे दुनिया तो टुरदे जा रहे ने जेड़े नमाज़ां विच रोया करदे सन जेड़े अल्लाह पाक दा जिक्र करके रोया करदे सन। मेरे उस्ताद मोहतरम हजरत मौलाना मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह मैनू चंगी तरह याद है असी जामिया मुहम्मदिया विच पढ़िया करदे सां ते बाबा जी रहमतुल्लाह अलैह जदों भी कुरान पाक शुरू करया करदे सन कदी कदी अलहमदुलिल्लाह विच रो पिया करदे सन। अलहमदुलिल्लाह पढ़ना ते आंसू निकलन लग पैने। हजरत मोइनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह ज़ारो कतार विच नमाज़ ते रोया करदे सन। ओ बंदे टुरदे जा रहे ने जेड़े अल्लाह नू याद करके रोया करदे सन। पिछे अपने वर्गा छान पूरा रहिंदा जा रहा है कि जिन्होंने मालक दी याद ही कोई नहीं जिन्होंने अपने खालक दी मोहब्बत ही कोई नहीं। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां फरमांदे ने इन्ना रोए कि सिसकियां दियां बातां आखिरी सफ विच मैं सुनाई दित्तियां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां ते सैयदना हजरत अब्दुल्ला इब्ने उमर रज़ियल्लाहु तआला अन्हु ते सैयदना हजरत उमर रज़ियल्लाहु तआला दे बेटे ने फरमांदे ने अब्बा जी कुरान दी तिलावत पे कर देने ते सूरा तूर दी तिलावत शुरू कर दी। सूरा तूर पढ़दे पैने सूरा तूर ते पढ़दे नब्दा ते पहुंचे इन्ना अज़ाब रब्बिका लवाक़े इन्ना अज़ाब रब्बिका लवाक़े इन्ना अज़ाब रब्बिका लवाक़े इन्ना अज़ाब रब्बिका लवाक़े। फरमाते ने मेरे अब्बा जान एक कुरान दी आयत पढ़ के रोन लग पे इन्ना रोए रोंदियां रोंदियां चीखां निकलण लग पईयां हिचकियां ते सिसकियां बज गईयां। सैयदना हज़रत उमर हालां हज़रत उमर किड्डे कवि आदमी सन किड्डे बहादुर आदमी सन किड्डे गयूर ते सख्त आदमी सन लेकिन कुरान नरम कर छड़दा सी। कुरान सुन के रोया करदे सन कुरान पढ़ के रोया करदे सन। फरमांदे ने हज़रत उमर इन्ना रोए कि इस कुरान दी तिलावत तो बाद हज़रत उमर बीमार हो गए चारपाई ते लेट गए। आप अपने घर अंदर बीमारी दी हालत अंदर पै गए। यार केड़ा बंदा है साडे विचों जिहड़ा कुरान इंज पढ़दा है ना मैं इंज पढ़ना खां ना तुसीं इंज पढ़दे हो तां ही ते दिल नहीं लगदा कुरान नाल तां ही ते सुकून नहीं मिलदा कुरान नाल तां ही ते मुहब्बत नहीं मिलदी कुरान नाल। मैं हजे जनाब ऐसे हफ्ते ही अजड़ा पिछला हफ्ता गुजरिया है इस हफ्ते में खबर सुनी है एक जगह ते कारी साहब नाल लड़ाई मुक्तदियां दी इस गल्लों हो गई है। कुछ कहते ने तुसी थोड़ा कातों पढ़ते हो तुसी कुछ कहते ने ज्यादा कातों पढ़ते हो जिहड़ा ज्यादा पढ़ते हो दी वजह तो लड़ाई हो गई। इन्ना कुरान क्यों पढ़ते हो इन्नी तिलावत कातों करते हो इन्नी देर खड़ा कातों रखते हो। यारो गल वे साडे दिल विच शौक नहीं रह गया किताबुल्लाह दी तिलावत दा साडे दिल विच मुहब्बत नहीं रहेगी किताब अल्लाह दी तिलावत दे। आज मरकज इखलास विच आण वाले रब दे पराणों ते रब दे पराणियों गल सुनो आज एक वादा करके जाओ ना मेरे नाल नहीं करना अल्लाह पाक दी जात नाल वादा करना है। जिन्ने दिन बाकी रह गए ने ना इन्हां दिनां दे अंदर हर रात अल्लाह पाक दी बारगाह अंदर रोना है हर रोज अल्लाह पाक दी बारगाह अंदर रोना है हाथ बन के रोना है क़याम दी हालत विच रोना है रुकू विच जाके रोना है सजदे च डिग के रोना है लंबे लंबे सजदे करने ने अल्लाह पाक दी बारगाह दी अंदर हदीस पाक दी अंदर आंदा है मेरे नबी सजदे च डिग के इन्ना रोया कर दे कि मेरे पैगंबर दियां सिसकियां बज जांदियां हत्ता के नबी पाक के डालमा सजदिया करया कर दे। सहाबा कहंदे ने बाद दफा सानू खतरा हो जांदा कि ते रसूलुल्लाह दी रूह ते नहीं परवाद कर गए कि आप दुनिया तो तशरीफ ते नहीं लै गए। एडा लम्मा सजदा अल्लाह पाक दी बारगाह दे अंदर मेरी तेरी जिंदगी दे अंदर विच 60 साल दे बाबे बैठे हो 70 साल दे बुजुर्ग बैठे हो और 70 साल दे बाबिया 10-70 सालां दे विच तेरी नमाज विच कोई एक सजदा भी एडा लम्मा है वे कि जे सजदे च डिग पियो में ते अपने मालिक नू मनान लग पिया होवे ते आख्या वे मालिका अज मैं नहीं सजदों सिर चुकना अज मैं मंगी जाना है। कई नौजवान मैनू मिलते ने कई बंदे जुमे तो पहले मिलते ने अज भी एक बंदा मैनू मिलिया कहन लगा जी दुआ करिया जे अल्लाह पाक गुलाब दता फरमा देवे यार भी को कम्मा चो
ਕੰਮ ਹੈ। ਇੱਥੇ MPA ਕੋਲ ਜਾਣਾ ਹੋਵੇ, MNA ਕੋਲ ਜਾਣਾ ਹੋਵੇ, ਟਾਈਮ ਕੱਢ ਕੇ ਜਾਂਦੇ ਆ, ਟਾਈਮ ਬਣਾ ਕੇ ਜਾਂਦੇ ਆ, ਸਿਫਾਰਿਸ਼ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ ਆ, ਪੂਰੇ ਭਾਰ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੇ ਆ ਤੇ ਪੂਰੀ ਆਪਣੀ ਐਪਲੀਕੇਸ਼ਨ ਰੱਖਨੇ ਆ। ਕਦੀ ਰੱਬ ਦਾ ਵੀ ਤਰਲਾ ਪਾ ਕੇ ਤੇ ਵੇਖ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਹੈਰਾਨ ਆ, ਮੈਂ ਹੈਰਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਆ। میرے کول بنگلے گگیرے اے دو جنے آئے، بیوی خامد اور بیوی دو میں آئے، کہنے لگے جی ساڑھے کول اولاد نہیں تے سانو دسو کی کرنا ہے۔ میں انہوں نے ایک گل دسی، کچھ اور بھی وظائف دسے، نال میں انہوں نے آکھا بھی انج کرو تسی نا سورہ مریم دی تلاوت کرنی ہے، دوواں جیاں نے، مرد بھی کرے تے بیوی بھی تیرے دو میں جنے سورہ مریم دی تلاوت 4 مہینے تک کرو، اور تلاوت انج کرنی ہے بھی ایک رکوع پڑھ لیا، نشانی لا لی، پھر ٹائم لگا دوسرا رکوع پڑھ لیا، پھر تیسرا پڑھ لیا، انج کر کے تسی سورہ مریم پڑھ دے رہو پڑھ دے رہو پڑھ دے رہو۔ اللہ دی قسمیں میں حالت روزے وچ منبر تے کھڑا، نوجوان مینوں کہن لگا جی ساڈے کولوں نہیں پڑھی جاندی۔ اے لفظ سنو دے، ہم سے نہیں پڑھی جاتی، ہم نہیں پڑھ سکتے، کوئی اور حال لگا تے دس دیو، کوئی تویت کر کے دیو، کوئی دم کر کے دیو، کوئی چھلا دم کر کے دیو، کوئی دھاگا دم کر کے دیو، اور کوئی چوڑی دم کر کے دو۔ ہم اتنے سخت ہو چکے ہیں، سانو رب نو منان دا والی بھول گیا، ساڈے کو ٹائم ہی کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، ٹائم کڈ اپنے مالک واسطے۔ جاؤ میں اج تانوں ایک چیلنج کر لگا واں، اس مجمع دی اندر کوئی انج دا بندہ کوئی جوڑا آیا، میاں بیوی جمعہ پڑھ، کئی آئے ہیں، کئی انج دے میاں بیوی جمعہ پڑھن واسطے ماشاءاللہ تشریف لے کے آندے نے، 20 جوڑے آندے نے، کوئی ایک جوڑا کوئی ایک خامد ایتھے بیٹھا ہوے، او دی بیوی اوپر بیٹھی ہوے، میں دوواں نوں کہاں توجہ کرو، میری گل تے غور کرو، کرنا کی ہے؟ اللہ پاک دی بارگاہ دے اندر کسے رات نو نماز عشاء پڑھ لو، نماز عشاء پڑھن تو بعد تحیہ کر کے تم نے مصلی ڈال لینا ہے تے سجدے وچ ڈگ کے اللہ پاک نو منان لگ جانا ہے تے کہنا ہے مالکا اج اسی اٹھنا ہی نہیں، اج اسی اولاد لے کے اٹھنا ہے، اج اپلیکیشن تے دستخط کروا کے اٹھنا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں تے بار تیرے در وچ میں اڑیاں کرساں، در تیرے تے میں اڑیاں کرساں تے جویں کو بال آیانا، ایک نکی جی ضد کر بیٹھا خالی میں نہیں جانا، ایک نکی جی ضد کر بیٹھا خالی میں نہیں جانا، کرتے صحیح ضد رکھڑے پیتے صحیح اپنے مالک دے سامنے، سجدہ کرتے صحیح اپنے مالک دے سامنے۔ ہے ایسی تمام در کوئی بہن میری یا کوئی میرا پرا جڑا جدمانا چاہے، پھکیاں دمائی جاندے ہو اور کلفیاں دمائی جاندے ہو، نمیاں نمیاں پانا دیاں دکانہ تو پان لے کے دمائی جاندے ہو، آج ایک گناہگار دا فیصلہ بھی ادماؤنا، ایک نسخہ بھی ادماؤنا، رات اللہ دینا کر دیو، ایک رات اپنے خالق دینا کر دیو، ایک رات اپنے مالک دینا کر دیو، تو میں میاں بیوی اور روئی جاؤ مالک دے سامنے، سجدے کیتی جاؤ مالک دے سامنے، منائی جاؤ اپنے مالک نو، آنکھو آج نہیں ویلیاں جانا، آج پتر لے کے جانا ہے، آج اولاد لے کے جانا ہے، کیوں نہیں ڈینڈا؟ وہ ضرور عطا کرے گا، وہ ضرور چوڑیاں پڑے گا۔ حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے، میں منگتا تیرے در کا تو میرا بادشاہ ہے، دامن میرا ہے خالی میں ہوں تیرا سوالی، بیٹھا ہوں تیرے در پہ بھر دے تو جولی خالی، جاؤں کہاں میں مولا ایک تیرا آسرا ہے، حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، گل رون نال بنے گی، اوے بال روبے نا تے ماں دودھ نہیں پلاندی، تو جنت لینا چاہنا ہے تے روندا کوئی نہیں، تو گناہ معاف کروانا چاہنا ہے تے روندا کوئی نہیں، اوے باہر نکل کے احتجاج نہ کرو تے حکومتاں بھی چیزاں حق
حق نہیں دیندیاں تو مالک کو اپنی بخشش کروانا چاہنا ہے تے روندا ہی کوئی نہیں جہنم تو خلاصی چاہنا ہے تے روندا ہی کوئی نہیں پتر لینا چاہنا ہے تے روندا ہی کوئی نہیں اپنی چوڑی پروانا چاہنا ہے تے روندا ہی کوئی نہیں انج نہیں خیر پیا کر دے انج نہیں کرم ہویا کر دے اے دے واسطے رونا پیندا ہے مالک دے سامنے کھلونا پیندا ہے سجدے چ ڈگ کے مالک نو منانا پیندا ہے اپنے کپڑیاں نو آنسواں دے نال دھونا پیندا ہے اپنے دامن نو اتھرواں دے نال دھونا پیندا ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا اللہ اللہ میں قربان جاواں اللہ دی زمین تے کنج دی مخلوق بھی آئیے ایک کنج دی امت بھی آئیے کہ اس امت واسطے نبی نے کہہ دیتا یا اللہ اے امت ہن میرے تو وعدو ہو گئی ہے اللہ تو اپنا عذاب نازل کر دے اللہ سونیا میں نہیں انہاں دے نال ہن کوئی رہنا چاہتا اللہ کا نبی اپنی امت کے لیے کہہ رہا ہے یا اللہ میرے تو وعدو ہو گئے نے ہن میں نہیں انہاں دی کوئی گل سن سکدا تے یا اللہ اپنا عذاب نازل کر دے نبی نے گل کر کے ٹر پیا آسمان تو طوفان آنا شروع ہو گیا اللہ پاک دے عذاب دے بادل چھا گئے اللہ پاک دے عذاب دے بادل جدو چھا گئے نا اللہ میں قربان جاواں اس قوم نو پتہ لگ گیا ساڈا مالک ساڈے تے ناراض ہو گیا ہے ساڈا خالق ساڈے تے ناراض ہو گیا ہے لگدا ہے اللہ پاک دے عذاب دے آن دا وقت ہو گیا ہے اس قوم نے پلا کی کیتا ساری قوم کٹھی ہو کے ایک میدان اندر جمع ہو گئی اور جمع کر کے رون لگ پے اللہ پاک نو منان لگ پے بعد مفسرین نے بھی لکھے ہے انہاں نے ماما کو بچے بھی الگ کر دیتے ماما بچیاں نو رون لگ پیاں بچے ماما نو رون لگ پے ایک سما بن گیا اللہ پاک دی بارگاہ دے اندر رون دا استغفار کرم دا تے توبہ کرم دا اپنے رب نو منام دا اللہ پاک فرماندے نے الا قوم یونس فَنَفَعَهَا إِيمَانُهَا إِلَّا قَوْمَ یونس ایک کیڑی قوم ہے حضرت یونس علیہ السلام دی قوم ساری قوم نے اللہ پاک کے انج ترلے پائے اللہ پاک نے آیا عذاب ٹال چھڑیا اللہ پاک نے طوفان ٹال دیتے اللہ پاک نے عذاب دا رخ موڑ دیتا نوجواناں تینوں کوئی پتہ نہیں تیرے آنسو دے قطرے وچ کنی طاقت ہے اور لوگو تیرے آنسو دے قطرے نو رب کنا قیمتی سمجھدا ہے رب آن والے عذاب ٹال چھڑدا ہے رب مصیبتاں دور کر چھڑدا ہے رب پریشانیاں دور کر چھڑدا ہے اور جی اللہ قوم یونس دیا عذاب ٹال سکدا ہے تے دس تیریاں رب مشکلاں کیوں نہیں آسان کر سکدا روڑا ہے بے تینوں رونا نہیں آمدا تیرے مالک دے کے جھکنا نہیں آمدا تیرے کولو ٹائم کڈنا نہیں آمدا ہن کئی بندے مینوں کہن لگ جاندے نے جے جمعے دا ٹائم گھٹ کرو میں کہاں ایک گھنٹے تو تے گھٹ میں کرنا ہی کوئی نہیں جے ہفتے بعد اللہ واسطے ایک گھنٹہ بھی نہیں کڈ سکدے تے پھر کیڑا کماں وچوں کم ہے بلکہ میں اپنی لکھیا کراں گا جدو ساڑھے کڑاؤ ٹائم کڈ کے آیا کرو 1.5 گھنٹہ لے کے آیا کرو اسی اپنے رب دیاں گلاں رج کے کرنے اسی اپنے مالک دیاں صداواں رج کے لگانے اسی اپنے مالک کے رج کے منگنے سانو ٹائم دی پرواہ کوئی نہیں ہوندے سانو کسے چیز دا روڑا نہیں ہوندا آیا کرو تین جایا کرو اج مالک نو منان جانا ہے اج مالک دیاں گلاں سنن جانا ہے قال اللہ تعالی فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا جزاء بما كانوا يكسبون وآخر دعوانا